اگاں ٹور، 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 ابو آکھنا پتہ نہیں کدے وگ گئیاں تے کدے رہ گئیاں۔ نہیں سے کھڑیندیاں، اسی کوئی بالڑیاں وی ہیں۔ کھڑیون دی گل نہیں، لیکن ابو دا تاں نہیں نا۔ ابو نوں اونج ہنیرا ہو جاندا اسی گھر نہ ہوئیے تاں۔ تے ہونا چاہیدا اس نوں، ساڈا پیو نہیں؟ بسم اللہ، بسم اللہ۔ جناب، آ گئی ہو؟ جی ہاں۔ میں ویکھ ویکھ کے۔ ہیلو جی، ہاں، ہاں۔ ساڈے ابے دے ٹھیک ہے۔ فون ہی نہیں مکدے۔ میں تینوں کردا کال، میں آپ کردا۔ ابا، ایہہ دسو۔ اچھا، ایہہ دسو، تہانوں پتہ وی ہے، بس تسی نہ ویہڑے چ ودیاں ہو تے میری اکھی چ اندھیرا ہو جاندا ہے۔ مڑ تسی کیوں دور رہندی ہو میرے کولوں؟ اچھا، دور تیرے کولوں رہندیاں، سانوں تیرے کولوں دور رہن دا تے شوق ہے نا۔ اچھا۔ ابو، میری گل سن۔ میری گل سن میرا پتر۔ ہاں جی۔ میں تہانوں دسوں آں، میں گڈی رکھ کے آ گیا سناں دیاں۔ گڈی رکھ کے آ گئے ہو؟ جی ہاں۔ کدوں دیاں؟ کدوں دیاں؟ اج توں 15 دن بعد اس دی برات ہے۔ رکھ کے آ گیا تے کالی برات رکھائی نے۔ او میرا پترو، تسی سچیاں ہو۔ او میرے گھر دو نر گھوڑے بیٹھے نو۔ او میں انہاں نوں جتن تائیں اگلیاں دے حوالے نہ کراں، میرے ساہ ہی حرام دے۔ ہاں، تے مڑ میں وی اسے کمی لگی ہوئی ہاں بھئی او بسترے جیہڑے نے دتے ہوئے ہن۔ ہاں۔ اودے گئیاں سے دوویں بہناں رل کے۔ حالے تیکر او صرف دو بسترے سیتے ہن، باقی جیہڑے دو ہن نا، او ہن سیونے ہی سو۔ اتے بہہ کے سوا، ہن 15 دن سارے رہندے، کیہڑے بھلا کنوٹے 15 دن گزر جاونے۔ ہک واری تاں میں اینوں چھڈن آئی ہاں نا، مڑ اینوں چھڈ کے گھر، تے مڑ آپ جاساں اوندے اتے بہہ کے تے اوندے کولوں سوائیساں بسترے۔ تے نالے ابو اے دسو، چار سرانے آکھے آنی نا؟ چار۔ ہاں، تے میں وی اونوں چار ہی آکھے ہن، مینوں لگدا پیا بھئی ابو اونوں چھ سرانے آکھے ہن۔ چار ہی آکھے ہن میں، اس دن چار آکھے۔ میں اوندے نال سارے رولا گھتیا، میں کہیا ابو تینوں چھ آکھے ہن، او آکھے تیرے ابو مینوں چار آکھے نو، چھ چھوں کے نہیں سو آکھے۔ تے چھوہرے میرا پترو، ہن گھروں باہر شہر گھٹ نکلی کر۔ ابو، اگے کدے میں جانی آں؟ نہیں۔ نہیں، میرا پترو، اونجو 15 دوارا کیہڑی شادی جو ہے، دھی سگناں چ ہو جاندی ہے۔ تے باہر دی ہوا بہوں بھیڑی ہوندی ہے۔ ہن اگے اونوں کوئی نہ پتا بھئی میرا پیو جیہڑا او دے رکھ کے میرے آمدا پیا ہے۔ ہن اونوں پتا لگ گیا ہے تے ہن چھوہرے گھروں نہ باہر نکلی۔ ویسے آپی ہک گل تے دس، اے کیوں لوگ آہندے نے بھئی جدوں دیہہ رکھی جاون باہر نہیں نکلنا، کی ہوندا؟ شگناں وچ پے جاندی ہے، عورت ہووے یا مرد ہووے۔ او میرا پترو، جیہڑے اے باہر دی جگہ جگہ ہوندیاں نا، کنہاں جگہ تے سائے ہوندے۔ ہاں، نہیں صحیح ہوندا۔ جی ہاں۔ اچھا، چلو ٹھیک ہے۔ اس گل واسطے جیہڑی عورت سگناں چ ہووے نا، ہن تاں اے سایہ ویہدا ودن ہویا۔ جی ہاں، بالکل۔ تے ہن توں وی نا گھٹ ہی باہر نکلیں، تے جے اگر نکلیں وی تے تیرے ہتھ وچ لوہیا شوہیا ہونا چاہیدا ہے۔ میں تینوں لے کے نکلساں؟ کہ میں لوہیا ہاں۔ مطلب، کلی تے نہ ہوساں نا۔ ہاں، اے تے گل صحیح ہے۔ کلی دی گل نہیں ہوندی پئی، لوہیا ہونا ضروری ہے تیرے کول۔ ضروری ہے میرا پتر۔ اے جیہڑا نا، اے رمز تے وی بنی ہوئی ہے۔ اے بندے کریندے وی ہن، واقعی کردے۔ نالے کوئی لوہے دی مندری شندری پا لویں۔ ہلا چلو، اندر پئیاں نہیں سائے، پا لیساں کوئی۔ ہاں، ٹھیک ہے میرا پتر، تے گھر دا ہن نا اونوں گھٹ کرائیں تے آپ زیادہ۔ ابو کی ہو گئی، نکی میری بہن ہے۔ چار دن اونوں ساہ ہی کڈھن دے، میرے ہوندے تاں مینوں کرن دے، مڑ۔ چار دن ساہ اگاں جی تے میں دیونی ہے نا، اے او تے ساہیاں کڈھیسی۔ میرے گھر میں ساہ کاہے نوں کڈھن۔ ابا، اوتھے کی توں اینوں ساہ نکلی، اوتھے تے سارے اس تے دھندے کوئی۔ اے ساری تیری رونق بھج جاندی ہے، ہک نوں ٹنگدا نوں پیا۔ ہاں۔ اللہ تے اللہ دا حبیب کرسی۔ پچھوں میرا نمبر لگ گیا سی، میں وی ٹنگی جاساں۔ پچھے میرا پیو ایس بکین ہیٹھ بیٹھا ہوسی۔ کیہڑی سائیڈ ولوں میری دھی آمدی پئی ہے؟ او، ایدوں نادیہ ٹری ہوئی ہے۔ ایدوں ثنا آونا، کائی نہیں آئی۔ جلے دوواں آ جاونا، اس لے پیو باغ باغ ہو جاونا، تے مڑ دھیاں نے ملسی تے مڑ دھیاں۔ جی ہاں، باغ باغ۔ ابو جان ہو۔ تینوں میں کونوں پرناونا۔ جیہڑا نا تیرا دل ہو، اچھا۔ اس دا مینوں چنگی طرح پتہ ہے۔ ہن تیرے اندروں وڑ کے کوئی نہیں ویکھدا پیا بھئی ثنا دے توں دیہہ رکھ کے آیا بیٹھا ہے۔ تے ہن ثنا ودی ہے 15 دناں دی پرانی، تے تیرے دل وچ ہن ابو چبو لگا ہویا ہے بھئی میری دھی پرائی ہو جاونا ہے، میری دھی دا اللہ پاک نصیب اچھے کرے، میری دھی وگ گئی، میرا کی بنسی؟ اگے تاں میں انج کریندا ہموں، بھئی ہک نہ ودی ہووے آ، تے دوئی نوں سد مار لیندا ہموں۔ مذاق کردی پئی ہے۔ ایہہ گل کرنی آئی ہے نا مڑ۔ نہ، میرا ابا، پتہ نہیں اپنے آپ کیوں ڈکی بیٹھا ہے تے۔ نہیں، پیو نوں رواونا ہی آ۔ نہیں ابو، اللہ پاک تہانوں کدی وی نہ رواوے۔ تے ابا توں نہ رو، میں نہیں پرنیندی۔ تے نالے توں اے دس، میرا کیوں ناں لیا نے جی؟ بھئی میں تینوں پرناونا ہی کوئی نہیں۔ پترو، میں اپنا دل وی لیندا بیٹھا۔ اور تسی میری ایڈیاں چنگیاں دھیاں ہو تے میرا دل تے ہے تسی ساری زندگی میرے دم نال رہو۔ ابو بھلا۔ مگر آ جیہڑے پرناون والے رواج ہے جنہاں رکھیا ہے نا، مڑ پرناونیاں پمدیاں۔ ابو، تسی مینوں اے دسو، کہ اسی وی تہاڈے توں الگ رہ کے خوش بھلا رہنا ہے؟ کوئی نہیں نا رہنا، کیونکہ تسی سانوں ماں والا پیار دتا ہے، پیو والا پیار دتا ہے، چاچیاں مامیاں والا پیار دتا نے۔ ساڈے تہاڈے نال سہجے رشتے جڑے ہون۔ تے سانوں اج تیکر ماں دی تاں کدی کمی محسوس ہی نہیں ہوئی۔ سانوں کدی انج لگا ہی نہیں بھئی ساڈی ماں موئی ہوئی ہے۔ میرا پتر، اللہ دے حکم نال کیوں تینوں لگے؟ میں تہاڈی ماں دی کمی پوری کرینا، تہاڈے پیو دی کمی وی پوری کرینا۔ تے میرا پتر، میں تہاڈے نال شغل مذاق نہ کراں نا، تے اے میرا دیوار ہی نہیں میری لگدی۔ تے ثنا بہن، بے شک توں میرے توں وڈی ہے، لیکن نا، اس ٹائم تاں میں، مطلب کہ، ویکھیا جاوے تے تیری شادی ہوندی پئی تے میں تینوں ماں بن کے سمجھیندی پئی ہاں۔ میں تینوں ایہو ہی گل سمجھانا چاہندی ہاں تے کرنا چاہندی ہاں تیرے نال، بھئی ابو تیری بڑی چاواں نال شادی کردا پیا ہے۔ تے میں چاہندی ہاں بھئی جویں ابو چاواں نال تیری شادی کردا پیا نا، اونجے توں چاواں نال اپنا گھر بناویں۔ تینوں او کسے ٹائم ویلے کویلے ماڑی چنگی آکھ وی لیندے نے، تے میری بہن برداشت کرنا ہے۔ جیڑی دھی بہن برداشت کردی ہے نا، اس دی عزت وی ودھدی ہے تے اس دی ٹھالٹی وی ودھدی ہے۔ تیری ایتھوں ڈولی جانی ہے تے تیرا ادوں جنازہ آوے، توں رس کے ساڈے بوہے تے نہ آویں۔ اچھا، مطلب کہ او مینوں مار چھڈن تے تہاڈے بوہے تے میرا جنازہ۔ پہلی گل تے ایہہ ہے بھئی کسے دے گھر اتنے دانے ہی کوئی نہیں۔ بندے دے وچ کجھ ہووے نا۔ پترو، میں اج تینوں اک گل دسنی آہی، اینوں میں وکھرے اک گل کیتی ہے تیرے علیحدہ ہو کے۔ میں اینوں آکھیا، میرا پتر، اگر ادے تیرا نہ دل ہووے، میرا مکھا ادے دل ہے۔ اگوں مینوں ثنا آکھیا، ابو جدے تہاڈا دل ہے، میں بھلا نہ کر سکنی ہاں؟ تے میرا دل ٹھر گیا ہے۔ ظاہری بات ہے۔ ٹھیک ہے، میری دھی جس طریقے میں چاہندا ہاں، میری دھی وی اونجے چاہندی ہے، بھئی ٹھیک ہے، جو میں ابو چاہندا ہے، میں وی اونجے چاہنی ہاں۔ تے بہرحال میرا پتر، اگاں جیڑا ہے نا، پیو دی عزت دا خیال رکھنا ہے، پیو دی پگڑی دا خیال رکھنا ہے، بس۔ ابو، تسی کیوں پریشان ہوئے بیٹھے ہو؟ ٹھیک ہو گیا، میں کوئی تہاڈے توں ودھی ہاں جی؟ ابو نوں لوگ اے نہ آکھن، تیرے ساہوریاں چوں کوئی بندہ یا اس تھیں چوں کوئی لوگ اے نہ آکھن بھئی اے تاں جیون خان دی دھی ودی ہے تے کسے نہ کھاتے دی چھاٹی ہوئی ہے، اینج کوئی نہ آکھے۔ او بھلا اس وجہ توں، کیونکہ ساڈی ماں تاں اسی نکیاں نکیاں ہاسے تے مر گئی، تے پچھوں سانوں تربیت ساڈی کیتی ہے پیو، تے مڑ ظاہری بات ہے، اگلے پیو دا ہی ناں لینا ہے نا، بھئی انہاں دی تاں تربیت پیو انہاں دے کیتی ہے، ماں ہوندی تاں ماں کرے آ۔ اس واسطے ابو نوں کدی وی شکایت دا موقع نہ آوے۔ اچھا، میری اماں، نہیں آندا تے۔ اچھا، اج میں اک چیز آندی ہے۔ کی؟ اے کیڑی چیز ہوندی ہے؟ سنو، سنو، میں اج تہانوں دوواں بہناں نوں کافی پیواونی ہے۔ کافی؟ جی۔ ابو، کافی ہوندا ہے۔ کس آندی؟ کافی۔ کافی نہیں ہوندا۔ واہ نا۔ ہاں۔ کافی۔ ہاں۔ اچھا، او تھانوں کہیں مشورہ دتا ہے؟ او میں کسے آکھیا ہے بھئی آ جیڑی تیرے دھیاں کدی نہیں پیتی، اے پیوا کے ویکھ۔ ابو، ہوندی تاں کالی کٹ جئی اے۔ بھاویں کالی کٹ، ہاں؟ کوڑی ہوندی ابو۔ او نہیں، میں بنیساں مٹھی نہ وا تے تاں والی گل ہے۔ میں تہاڈے واسطے ہنے بنا کے لے آنا۔ ہلنا نہیں ایتھوں۔ ٹھیک ہے ابو۔ دیکھیا ثنا، ویکھ ابو ساڈا کڈا خوش ہے تیری شادی نوں لے کے۔ تے میں نہیں چاہندی بھئی ابو ساڈا کدی ساڈی وجہ توں دکھی ہووے۔ جویں ساڈا ابو اج خوش ہے نا، پوری زندگی اسی کوشش کرنی کہ ساڈے پیو دے چہرے تے ایہا مسکراہٹ رہے۔ ہاں، میں تو چلو چار دیہاں دی پرانی ودی آں، لیکن میرے جاون توں بعد وی نا ابو دا انجے توں خیال رکھنا۔ میں ابو دا خیال انجے ہی رکھساں اور انشاءاللہ تعالیٰ میں اوندا پتر ہاں، دھی نہیں۔ تے باقی آ ابو اگلی دیوار وی سلنڈر نوں نا اگ لگ گئی آ تے ابو کول کھلوتا، بھج کے آپ ویکھ لیے۔ کی اچن چیتی سدائی، خیر آ سب؟ ہاں، خیریت ہی آ، گل کرنی آ ضروری اس واسطے۔ جی کرو گلاں، تہاڈے نال ہی کرنیاں گلاں، ہور کہیں دے نال ساری زندگی کرنی؟ ہاں، دراصل گل پتہ کی ہے؟ جیڑا تیرا میرا ٹائم گزریا ہے نا، ہو ماشاءاللہ بہت اچھا گزریا ہے تے بڑا سوہنا گزر گیا ہے۔ تے گزریا نہیں، گزردا پیا ہے۔ او گزر گیا اس تو ہے کیونکہ میرے پیو شادی فائنل کر چھڈی تے فائنل کی کر چھڈی، دینہہ وی رکھ چھڈے سوں۔ تے اس دی وجہ نال نا اگاں ہن جویں میری شادی ہوندی پئی ہے، توں وی شادی کر لا تے اپنا گھر بنا لویں۔ میرے خیال ہے کوئی زیادہ ہی نا چلاک تے شاطر بندی پئی توں۔ کیوں، ویسے چلاکی والی کیڑی گل؟ تینوں صحیح جویں تیری شادی ہوندی پئی ہے، میں وی اوویں کر لواں۔ ہاں۔ انہاں تیری شادی دی گل بات کیتی ہے تے انہاں ڈیٹ رکھ چھڈی، توں ہن چپ کر کے ڈیٹ رکھا لئی ہے۔ ہاں، تے ظاہری گل ہے، میں ڈیٹ تاں رکھاونی آ، کیونکہ میرے پیو دی مرضی، میری زندگی دا فیصلہ تاں اس ہی کرنا ہے نا۔ تیری زندگی دا فیصلہ میں کرنا۔ تیری زندگی میرے ناویں لگی ہوئی ہے، ٹھیک ہے نا؟ تیری زندگی دا فیصلہ میرے نال ہونا ہے۔ کہ میں کی فیصلہ کرنا ہے، نہ کہ تیرے پیو کرنا ہے۔ اور ایہہ تینوں غلط فہمی کائیں پا چھڈی ہے کہ توں مڑ اوندے نال شادی کر لیسیں جیندے نال انہاں فکس کر چھڈی ہے؟ امشیر، مذاق دیاں گلاں ہور شے ہوندیاں نیں، ایہہ سیریس ہے۔ میں مذاق والے موڈ وچ ہاں ہی نہیں ہاں۔ جیہڑی توں گل کیتی نا، میرا دماغ خراب ہو گیا سن کے۔ دماغ تیرا کیوں خراب ہو گیا؟ شادی تے ظاہری گل ہے انہاں کرنی آ، تے نالے میں انہاں دے اگے نہیں بول سکدی۔ مینوں اتنی اجازت نہیں، سانوں دوواں بھیناں توں انہاں دے اگوں نہیں بول سکدی تے میں تیرے اگوں بول سکدا کہ میں ایہہ نہیں کرن دیونا تینوں۔ امشیر، ایہہ کی پاگلاں والیاں تے بے وقوف والیاں گلاں کردا پیا، کی ہو گیا تینوں؟ تیری میری شادی دی تے کوئی گل وی نہیں ہوئی کہ تیری میری شادی ہوسی، نالے ہو وی نہیں سکدی۔ کیوں؟ میرے پیو میں مسلمان نہیں ہاں، توں مسلمان نہیں ہے، کیوں نہیں ہو سکدی؟ مسلمان جتھے وی پئے نو، او کدے وی کر سکدے نو۔ امشیر، ایہہ نہیں۔ ذات پات دی تے گل ہی کائی نہیں ہوندی۔ میرے پیو امشیر نہیں مننا، مینوں پتہ ہے نا، تے میں اسے توں آہنی ہاں کہ میں اپنی عزت کیوں خراب کراں اس اگے، اونوں دساں، کیونکہ مننا تاں اس ہے ہی نہیں۔ تے توں عزت عورت دی کی ہوندی؟ کی اوہ ہوندی ہے جو توں اگے میرے توں کا شے لکی چھپی ہوئی کوئی نہیں ہے۔ تے ہن کیہڑی عزت دی توں گل کردی پئی؟ امشیر، او تاں تیری میری گل ہے، تے او میرے نال تیری میری گل ہے نا، تے تیری میری گل ہی رہنی چاہیدی ہے۔ آ دوآ تریا بندہ جیہڑا نا، مینوں نہ چنگا لگدا، نہ میں دسی پئی۔ چپ کر کے وگ جا تے جواب جا کے دے چھڈ۔ امشیر، تینوں کی ہو گیا؟ میں کیویں جواب دے سکدی ہاں؟ میں تینوں نا بڑے تحمل نال، بڑے طریقے نال، بڑے اچھے انداز نال آہندا پیا کہ جا کے جواب دے چھڈ۔ ایہہ دماغ وچوں کڈھ چھڈیں کہ امن شیر تیری شادی اودے ہون دیسی۔ سمجھ آئی ہے نا؟ میں بس تیریاں سن لئیاں جیہڑیاں سننیاں نا، تے میں فیصلہ کر چھڈیا، تینوں دسی جانا۔ اس توں اگاں پچھاں ہوسیں، مڑ اگاں جو انجام ہوسی، اوندی توں خود ذمہ دار ہوسیں، میں کوئی نوں ہونا۔ امشیر، اینوں کی ہو گیا؟ اینوں میں کیویں سمجھاواں؟ تے نالے چلو، تیرا اتنا تاں بندا ہی ہے، جدوں اک انسان کسے نال پیار کردا ہے، اگر او دور ہون لگے تاں تکلیف تاں ہوندی ہے۔ توں وی اپنی جگہ تے سچا ہی ہے، پر سمجھ جاسے۔ نادیہ، میں فیر ودی اے۔ بسم اللہ کراں۔ بھلا آ گیا۔ کی حال ہے بھالے؟ میں صدقے جاواں۔ میں پتہ کی ہے؟ بھلا ایدے ہو۔ سانگا جیہڑا ہے نا مسیر، یقیناً گل نادیہ بھین توں سانگ ڈاڈھا ہے ہوندے۔ نہیں، نہیں، بتاوے تو۔ اے بڑا لوڈا رشتہ ہے، تے مینوں انج ہی لگا ہے جویں میرا سکا بھرا ویہڑے چ وڑیا آیا۔ تو فون کیتا ہے نا، ہاں۔ یقیناً گل میں جتی پاونی میں پہلے بھل گئی۔ اللہ، توں مینوں اے دس، دکھ ہووے یا سکھ ہووے، پہلے نمبر وچ میں اپنے بھرا مسیر نوں رکھیا ہویا ہے۔ تے انشاءاللہ تعالیٰ توں ہی ساڈا بھرا ہے، کیونکہ جیہڑے مسیر ہوندے نا، او بھرا ہی ہوندے۔ تے توں ہی ساڈی ہر گل وچ پہلے کھلوتا۔ کیوں نہیں بھالی، جس ٹائم ہی سد مارے نا، میرا دم حاضر۔ تے بھالا، بلو نوں وی لئی آویں آ۔ او بھالی، پتہ کی چکر ہے، پچھے گھر بار دے۔ تے پھر ایک بندے نکل جاون اوہدے پچھے۔ الا او ہن مڑ شادی توں ایک دو دن پہلے آ جا۔ آ جا، میں آ گیا نا، تے او وی چکو۔ بھالا، سدیا تاں تینوں میں اس توں ہے بھئی ابو وچارے کلے ہن۔ ہاں۔ ہن او کدے کیہڑے کیہڑے پاسے تے کدے کدے بھجے نو۔ شادی ہے کدوں دی؟ 16ویں دی وار تاں اس دی برات ہے۔ اچھا، چنگا نادیہ بھین، بہوں بابا جیون چاچا چنگا پیا کریندا۔ میری بھین، بھریا اسے دا جیندا توڑ چڑھیا۔ جی ہاں، بالکل۔ تے سوہنا ماحول۔ جی ٹھیک ٹھاک، مسیر تے وی دسے۔ ایتھے ہور آویں نا، کی ہے؟ کی ہے؟ پریشان، پریشان۔ کجھ وی نہیں۔ مسیر نوں اونج توں کوئی نوں ملی، جویں تینوں ملنا چاہیدا۔ مائیا دا نوں پے گئی۔ نہیں، نہیں، او۔ تے مڑ لگدا وی پہچان ہی بھل گئی۔ شادی ہر بندے دی ہوندی ہے، پر تیرا گناہ کوئی نہیں، جدی شادی ہووے نا، او الارے ہوندے نے، کسے لگدے دی سنجاپ ہی نہیں رکھے۔ اچھا، تے دس کدے گئی ہوئی آ؟ تے اینوں ابو منع کیتا تے میں وی منع کیتا بھئی گھروں باہر نہ نکلیں پئی۔ مڑ توں منہ چا کے کلی نکلی ہوئی آ۔ نالے آ نادیہ بھین، میری گل سن، پرسوں پہلی وار اتھے ساڈے تھے چھوہر، اوہدی گٹی پئی ہوئی آ۔ او اللہ دے بندیا، آ 10-15 دیواراں تے مائیاں دے وچ تے جتھی کوئی چھری شری دیوا کے گھلیا کرو۔ نہیں، کجھ وی نہیں ہوندا۔ او کرن سدیا تے اس دی اے کردی ہے میرا بھرا اپنی من مرضی۔ سمجھ آئی نا؟ ہن سندا نوں پیا بھئی کجھ وی نہیں ہوندا۔ جس ٹائم ایندی لت میں پٹ چھڈی نا سائیاں، اس ٹائم مینوں پتہ لگ جاسی۔ میری گل سن نادیہ، توں ہی ہے اس ویہڑے دے جیہڑا لئی ودی نا۔ خدا دی کر، پتہ نہیں ایہدا عقل دا گھا۔ میں تے جدوں وی آیا نا، سونج مونج ہو کے بیٹھی سی، جیویں معلوم دا رکھ دے موئے ہوئے۔ او اللہ دے بندہ، تیری شادی ہے۔ اے 10 دیواراں شادی دے جیہڑی ہووے، او تاں بندہ الاریاں چ ہوندا۔ دیوار دیوار کھلدا رہندا، کھلدا رہندا۔ میں خوش ہاں۔ معلوم ہوندا 13 وجے ہوئے منہ تے۔ چلو آپی تسی بہو، گلاں کرو، میں اندر جا۔ تے کی آئی ای کوئی رولا ہے، ثنا ایں تے نہیں۔ او ہن پریشان ہے بھئی جیڑھا ہے۔ ہاں، پیکے بوہے، اے وی میری بہن بڑی پریشانی ہوندی ہے۔ اچھا، تے بھلا لکڑی جیڑھیاں نا ابو ایتھے منگیاں نو، او جیڑھا ساڈے تھیں دا سردار ہے، چاچا احمد۔ ہاں، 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 ہاں۔ اس کولوں۔ ہاں۔ تے او ہک تاں ہک دو ہور بندے نال ابو تینوں دیسی، او لکڑی جا کے وڈھوا لویں تے انہاں نوں آرے تے چا سٹواویں، بھئی چلو او چیر چھڈسن۔ کیڑھے، جیہدے رشتہ ہویا ہے؟ نہیں، نہیں، جیڑھے بندے آون لکڑی پٹے۔ او ابو ہی دیونے، مینوں نہیں پتا بھلا۔ تے خدا دے بندے، میں مر گیا، آکھے ابو، پرائے بندے گھر آ جان تے کچی گل۔ گھر کوئی نہیں آنے، باہروں باہر تیرے ہاں، نہیں، انہاں نے میں او جیسا ادا ہی، ہاں، او مگروں بندے لے کے آئے، انہاں نوں گھر نہیں وڑن۔ بھکھ شکھ تاں نہ لگی ہوئی، میرے ویراں نوں بھکھ بہوں چھیتی لگ جاندی۔ میں پتہ، میں اگے پیا آندا مکھن۔ نہیں، اک وار لکڑ پٹی آوی نا، توں پھلکا پکا، مڑ اتھاں مسے رل کے گھساں، ہیں؟ تے گپاں مردا۔ نالے ثنا جیڑھی ہے، اونوں کوئی دلاسے دے، انہاں کجھ نہیں ہوندا۔ ادے پئی جاندی تے سائیں مسیر ساڈا جیندا ودا، میں جدے پرنی جاندی جو اساں زیادتی کرن، میں منہ چ نپ کے چھک نہیں چڑھنی ہوندی، اے کیڑھی گل؟ سانوں پتہ ہے ساڈا بھرا ساڈے سر تے ہے، نال بھاویں رل کے نہیں وی جمے ہویا نا بھرا، تے توں جمیا ورگا ہی۔ اللہ دے حکم نال تے نالے میری بہن، میری گل سن، کی آ تو، میں جدوں وی آواں، اے کی داون چھکن لگا کہ تانوں کی اللہ معافی دے۔ داون چھکن، داون میں چھکن۔ ہن بیٹھا بیٹھا میں گرے جویں معلوم ہوندا پیا کتا گرے دے وچ تلے۔ اللہ نہ کرے۔ بھلا داون میں چھکنی ہوندی ہے؟ نہیں، توں نہ چھکی۔ میرا زور ہے، اتنا ہے کہ میں لا نہ چھک۔ ہن میں آ کے نا میرے جی نے کوئی کم تو ہتھ لا تے گال درس ہے۔ ابو ودا ہی ڈھوراں ہے، ہاں۔ اوندے کول پچھ لا، او تینوں دسی بھئی کیڑے کیڑے بندے نال تیرے ہور جاونے، انہاں کولوں پچھ کے تے مڑ اگاں وگ جا۔ اوکے، اوکے، اوکے۔ میں اگے آنا مسیراں دے گھر جدوں وی آواں میں کھلدا ودا۔ کل پرسوں ثنا دے گاون وی رکھ چھڈنے، مڑ تے دوویں مسیر گاون ہی اکسا تے گمری وسا۔ چل چنگا مڑ۔ ٹھیک ہے، ابو نوں مل لا بھلا۔ بے وقوف والیاں تے پاگلاں والیاں گلاں کرن لگ پئے۔ پتہ نہیں اینوں کی ہو گیا۔ چلو، سمجھا لیساں اس مسئلے نوں۔ اے توں مینوں دس، اک تاں توں اندر وڑ کے بہہ رہی، دوسرا او جو ساڈا مسیر آیا ہے، کم از کم اوندے نال تاں کسے طریقے نال بول لویں آ۔ ہر بندہ ہی اتھے استاد بنیا ہویا ہے۔ تے نالے توں کوئی انوکھا وی ثنا پرنیندی پئی ہے۔ دنیا تے اگے چھوہریں کہیں نہیں پرنیندیاں رہندیاں۔ نادیہ، او تے گل انج ہی ہے، ایسی کوئی گل نہیں۔ او جو ویسے نا میرے سر نوں تھوڑی جہی پیڑ چڑھی کھلوتی ہے۔ تیرے جو سر نوں پیڑ آ، اگے او آوندا تے سی، توں اونوں کیویں ملدی آ؟ او ہن مینوں وی ایہہ گل کردا پیا ہے بھئی ویکھ لا بالی، میرے نال ثنا بہن صحیح طرح بولی کوئی نہیں، صحیح طرح گل کوئی نہیں سو کیتی۔ اچھا، ہالی تھئی نہیں ودا نادیہ، ہن میں تھپی گھت کے مل لیساں اونوں۔ تھپی ضرور، تھپی نہیں گھت کے ملنا ہوندا۔ تے نالے جیڑھی گل ہے نا، مینوں صحیح صحیح دس سو، سمجھ آئی؟ کیڑھی گل او؟ تیرے منہ تے پریشانی وی ہے ڈھیر ساری۔ جیڑھی کوئی پریشانی ہے میرے نال شیئر کر۔ بھیناں بھیناں نوں دس لیندیاں ہوندیاں نیں۔ پاگل نہ بن۔ میری بھین کوئی نو، توں میری اماں ہے تے باقی پریشانی مینوں کوئی نہیں۔ ویسے تھوڑی سر نوں پیڑ چڑھی کھلوتی ہے۔ سوچدی پئی آں او اگے وی نادیہ نانی چاہ تھوڑی جہی بنا کے دے چا۔ اگر تیرے کول نہ بنے تے کوئی نہیں، میں خود بنا لیساں۔ تے ہور ایسی پریشانی والی کوئی گل نہیں تے نہ توں پریشان ہو۔ ثنا، مینوں واضح نظر آندی پئی پریشانی تیرے منہ توں۔ اماں تاں توں مینوں ہر گل تے آہندی توں میری اماں ہے، پر میں اماں ہی ہاں، کیونکہ تیرے چ عقل شعور کوئی نہیں ہے۔ توں بھاویں وڈی وی ہے نا، تے تینوں پتہ ہی نہیں بھئی کیویں گل کرنی، کیویں باہنا ہے، کیویں اٹھینا ہے۔ اسے توں تاں مینوں سمجھ نہیں نہ لگدی، اسے توں تاں تینوں میں تے بھیناں بھیناں دیاں سہیلیاں ہوندیاں نیں تے بھیناں نوں بھیناں دیاں گلاں باتاں دا پتہ ہوندا ہے۔ اچھا، ایہہ دس، کوئی اگر ایہہ جہی گل ہووے تے میں تینوں کوئی نہیں دسنی؟ میں وی تیرے کولوں اسے توں پچھدی پئی ہاں بھئی کیہڑے دن رہ گئے نیں تیری شادی چوں؟ تیرے اگر دل وچ کوئی ایسی ویسی گل ہے تے مینوں دس، تاکہ جے کوئی روکن ٹوکن والی گل ہوئی تے میں ابو نال کر لیساں۔ نہ، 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 ابو نال ایسی کوئی گل نہ کریں، نہ ہی کوئی ایسی گل ہے۔ تے باقی توں لمی پئی رہ، میں چاہ بنا کے میں کیوں لمی پئی رہواں؟ میں تاں بالکل ٹھیک ٹھاک ہاں، مینوں کجھ ہی نہیں۔ لمے میں پونا تے آہندی تینوں پئی ہاں۔ اچھا چلو، توں پریشان نہ ہو، ابو سدا اے جیہڑیاں توں پٹھیاں سدھیاں گلاں پئی کریندی ہے نا، مینوں دال وچ کالا کالا لگدا پیا ہے۔ تے نالے دوسری گل، میں تینوں اگے وی آکھیا تے ابو وی تینوں آکھیا بھئی اے ہتھ وچ کوئی لوہا رکھ، کیونکہ اللہ دیاں چیزاں جیہڑیاں نا جگہ جگہ تے ہوندیاں، سانوں کی پتہ ہن اس جگہ تے نہیں تے اس جگہ تے ہیں۔ ہاں، او میرے ذہن وچوں گل نکل گئی تے میں پا لینی آں۔ تے اس کیوں سدیا تینوں؟ او اے شادی واسطے جیہڑے ہن تیری تاں شادی ہوندی پئی ہے۔ اونوں آکھنا یا مایا میں پئی ہوئی آں، توں کوئی نو پئی ہوئی، توں آ جاویں آ۔ ایہہ گل میں اس نال کیتی، میں کہیا ابو تے نادیہ بہن۔ تے کوئی نہیں لوڑ ہن باہر نکلن دی تے نہ ہی کتے جاون دی۔ جیہڑی شے تینوں چاہیدی ہے، گھر دے وچ تینوں ملدی وی پئی ہے تے ملدی وی راہسی۔ جیہڑے تیرے دن نیں تے سکون نال اندر بہو۔ ایں نالے مڑ روپ نہیں چڑھدا۔ اچھا ٹھیک ہے، میں نہیں باہر جاندی۔ ہاں، کوئی ہووی وی تاں میرے نال کر لویں۔ ٹھیک ہے۔ نادیہ، تینوں میں کیویں دساں بھئی کیہڑی ٹینشن مینوں ہے تے کیہڑی پریشانی چ میں پئی کھلوتی ہاں۔ توں نکی بہن ہے، توں کی سوچسیں گی بھئی میری وڈی بہن ایہہ گل کھلیندی ودی تے اینوں ایہہ ٹینشن ہے۔ باقی اللہ خیر کریسی۔ السلام علیکم۔ بسم اللہ، بسم اللہ۔ اللہ پاک سکھ دیوے۔ میری گل سن، اساں یقیناً گل ہے کہ تیرے گھر ساڈی ماسی، تینوں او رتبہ اساں نہیں دتا ہویا۔ تیری عزت کرنا، ساڈا بزرگ ہے، اللہ تعالیٰ تینوں خوش رکھے۔ تے نالے انج ہویا بھئی نادیہ بہن دا والد ہویا۔ تے سنا گھر بار؟ اللہ پاک دی رحمت تے شکر ہے ذات پاک دا۔ ٹائم نبھدا پیا۔ نہیں تے کیویں آیا بنا ہے؟ توں مڑ یاد نہ کیتا، مڑ سانوں نادیہ بہن یاد کیتا۔ بڑی چلاک ہے، اس مینوں دسیا ہی کونی، تینوں فون کر کے سد لیا۔ اس فون کیتا۔ اس آکھیا مسیر، اک واری آ، ابو شودا کلا تے گھر لکڑ شکڑ پٹنی ہے، شادی ہے ثنا دی۔ تے میں جتی نہیں پائی، بلو نوں میں آکھیا، میں کہا، آ گھر جانے، توں جان تے میں نادیہ بہن کول جانا۔ میں تے تیرے کرواں فون، ہاں۔ میں پہلاں کیوں نہیں کیتا؟ ہاں۔ میں ایہہ سنیا ہے بھئی تیرے بال نوں ٹھڈ شڈ جئی لگی ودی آئی۔ تے میں آکھیا نہیں، بھیڑی گل۔ نہیں، او ٹھڈ شڈ لگی ہوئی آئی۔ ہاں۔ اگلی وار گیا، او جیہڑا نا، او کابل خان کے کی اوہدے ناں ہے، ہاں۔ پٹھان۔ ہاں۔ اوہدے کول گیا، دوائی شوائی لئی، ہن طبیعت والے سو، اللہ پاک خیر کرے۔ میں تاں نہیں فون کیتا۔ ہاں۔ تے توں ایہہ دس، توں کنجور ہے۔ او پتہ ہی کی چکر۔ کی دس؟ ہاں۔ سوانی نوں مڑ کیتی ونا، مینوں دس بھئی، مینوں دس بھئی، مڑ اک بار۔ میری گل سن۔ ہاں۔ روزی دیونی ہے رب دی ذات۔ او یار، روزی رب دی ذات دیونی ہے۔ اینڈ۔ او سنے نا، ہاں۔ جیہڑا اج کل دا ملنگی ماحول ہے نا۔ جی ہاں۔ بڑا ہک بال نوں کہڑا مسے کھویندا، اتنی مہنگائی ہے۔ تے ایتھے کرماں والے اگے ترے آن تے چوتھا مڑ کیتی ونا، پتہ نہیں کی بلا دا مریا۔ باہر کدے نوکری کر، گھر نہ رہیا کر۔ میں ہن میری گل سن۔ اینڈ اللہ پاک دھی دیوے، پتر دیوے، ہاں۔ اوہدی ذات دا شکر ہے تے اگاں بابا جی ہن اینڈ۔ بس اینڈ کر چھوڑ، مطلب۔ ہاں۔ اچھا، میں مڑ کیوں نہیں فون کیتا؟ ہاں۔ میں آکھیا یار، گھر دے لاگے باگے ہوندے۔ کیوں نہیں، چنگا او جانے، میں کلا بندہ، میں او جانے اوکھ سکھ نبھا جاساں، مڑ نادیہ جیہڑی، ہاں۔ او مڑ اس تینوں فون کر لگا۔ او ساڈیاں بہناں ساڈے جیندیاں جے کام کرنیاں وطن تے بھراواں تے لعنت نے اس نال۔ اس مینوں سدیا، میں ہن آ گیا، انج ہے بھئی کلا شلا میں آپ ٹکنا، تے مینوں لکڑ شکڑ وکھا، میں جا پٹینا۔ ہاں پتر، لکڑی میں اج لے جاونے آں بندے وی۔ ہاں۔ تے دو ترے ہور نوں منگا رہے ہویا۔ ہاں۔ او پٹ کے نال توں ہوسیں نا۔ ہاں۔ انہاں دے کول بھاویں کرائی رکھیں۔ او انج کریں نا۔ توں انہاں چھوہراں نوں لے آویں، ہاں، سدھا گاں لے آویں، گھر نوں جاون دی لوڑ کائی نہیں۔ گھر کیا لے آونا، ہن توں آ نوں گیا۔ ہاں۔ ہن گھر دے سارے چن میں کم مکا لینا، 15 دیواراں تے کجھ نہیں ہوندا، اللہ پاک خیر کرے، پچھلا ہی وقت نبڑ۔ بلال ہے نہیں پچھوں۔ ہاں، او ہے کر لیسی۔ تو لکڑ شکڑ میں جانا۔ ہاں۔ تے توں اے او چھوہراں چھتراں نوں گاں تے اینے تو وی کھا چھڑ، تاں بہہ جاویں نا منجی گھد کے، یا پیڑھی گھد کے تینوں دساں۔ کجھ نہیں، اللہ معافی دیوے، اسی تاں بندے دی ونگاراں کھڈیندے رہندے آں۔ ہاں۔ اے آ موٹر نہیں؟ ہاں، ہاں۔ جیہڑی آ موٹر توں پہلی لکڑ کھلوتی۔ ہاں، سکی۔ ہاں، اتھے جا توں۔ ہاں۔ تو اتھے اپڑنا، مگروں جیہڑے بندے بیٹھے ہن، ہاں۔ میں انہاں تریہاں نوں گھلینا، انہاں دے کول کہاڑے شہاڑے ہن۔ ہاں۔ کول بہہ کے نہ کرائی رکھیں۔ تے ہاں، ہن پچھلی ملا کی منگلا یا چال ٹھوک۔ کی کراں؟ او کجھ نہیں ہوندا، ایں کر میں سٹ مرینا، واہ جی واہ۔ نہیں، اے ٹھکی گیا، آ ٹھوکنا۔ چلو ٹھیک، چلو ٹھیک ہے۔ ہاں، میں او کلے چ ٹھوک۔ موڑ دا لکڑ وال جا، اج میں مگروں گھلینا۔ چل ہنے۔ تے آ گل سنے نا۔ ہاں۔ ناشتہ، کوئی چاہ، کوئی روٹی۔ میں کوئی گھر دا فروخت اللہ، میں اگے نادیہ بہن پچھیا، ہاں۔ تے میں انہوں آکھیا بھئی میں آندا پیا لکڑ پٹی آواں۔ ہاں۔ میں کہا توں پھلکا پکا، تے مڑ بہن وی رل کے گھساں۔ نہیں، نہیں، مڑ انکار کلا ٹھوک کے نا، ہاں۔ سدھا گھر آ، ہاں۔ پہلے ناشتہ کر، بعد اتھوں۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔ اوئے، ہاں، ملنگی ویرا۔ بسم اللہ۔ کی حال ہے؟ امن شیرا، ہن میں ٹردا ہم نا، ذہن سوچیندا ہم نا، میں کہا، امن جے اگے تو مینوں مل پوندا، بہوں تیری زندگی وڈی ہے، یقیناً گل۔ کدوں آیا؟ دسیا پتر۔ مینوں مائی انج ہو گئے کل ہی آیا ہوں میں۔ ہاں۔ ہاں، تے او جیہڑا نا نادیہ بہن ہوری، مسیر ہی ہوئی۔ ہاں۔ انہاں دا کرن والا ہا ہی کوئی نہ۔ ہاں۔ تے او ثنا دی شادی ہے تے لکڑی لکڑی پٹنی آن۔ تے میں آکھیا، میں کہا چلو، او میں نادیہ آکھیا روٹی کھادی جا، میں کہا نہیں، پہلے میں بالی نا، او لکڑ پال لے، پر مڑ چاچا جیوان آکھیا نہیں، پہلے روٹی کھا۔ او گیا لیا۔ شادی کدوں ہے؟ اگے، او جیہڑا کال میں ادوں تاں 15 دیہاڑے رہ گئے، تے ہن تاں مڑ 14 رہ گئیاں۔ اک اک دیہاڑ 15 دیہاڑے رہندیاں نے۔ مطلب، او شادی اپنی روٹین چلدی پئی ہے۔ تے میں مڑ بھریا کوئی رکاوٹ شکاوٹ؟ نہیں، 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 کسے دی رکاوٹ، یار، اس آکھیا گھر اپنا دیونا، کسے دا اللہ معافی دا ڈھڈا لتاڑے ہویا۔ تو میں انج بھریا او دا جیہڑا توڑ چڑھائی، کارا بندہ ہے، بزرگ بندہ ہے۔ میں او چنگا پیا کریندا، بڑے بھیم نال ٹانگے پلیندا دھی نوں۔ ہاں۔ تے کی تیرا کیوں منہ بھیڑا ہو گیا؟ نہیں، اونج میں، چلو ٹھیک ہے مڑ۔ ہاں، نہیں، نہیں، میں آکھاں کہ تینوں کوئی اعتراض ہے اس گل؟ نہیں، نہیں، ہاں۔ بالا، سائیاں توں وی تروٹ مرے کہ نہیں کرے، لوکی پرنیندے پئے، پتہ نہیں توں کدوں، میرا دل ہے جیندے جیندے تیرا وی، پھرنی شرنی تے کوئی چاول چاول کھادی جاواں۔ کوئی نہیں، کوئی جاک لگ جاسی میرا۔ اللہ کریسی، اللہ دا بھی، صبر دا پھل مٹھا ہوندا ہی ہے نا۔ تے جے اسی پرنی گئے تے توں وی پرنی جا۔ ایویں نا جویں آہندے نا، یا اللہ چلدے پرانی لائے جاویں۔ اوئے ہوئے۔ تے میں ایویں چلدے پرانی کیویں پرنی جاساں گیا کدے۔ ہلا، ہلا۔ میں جیہڑا پہلا چلدے پرانی ٹر جاساں۔ نہیں، میرا مائی دعا کر لا کرے، تیرے حق چ دعا منگیندے رہنے آں۔ اللہ کیا تیرا ہی سوا۔ تے مائی تو تے لینی ہوئی، پڑھی لکھی ہوئی بن، ہیں؟ تیری کی آ غریب یا آ ہے، اولے پہلے تے تیری تاک کی نہ پوندی۔ نہیں، ٹھیک ہے بالا۔ چنگا مائی، اوکے، مہربانی۔ کوئی کام دھندا ہوئے تے دسیا کر، کوئی نہیں، اللہ معافی دے۔ اوئے، اتنی منیندی ہے، ملنگی جیہڑا ہے نا، تیرے بارہ چکاں چ مشہور ہے، رشتے دی کوئی لوڑ شوڑ ہووی نا، اے گھر میں نگری دا رکھیا ہے، ویسے رشتہ چھوئے چون پڑھی لکھی ہوئی ہے۔ جے اگلی پچھیں گا۔ ٹھیک ہے، ٹھیک۔ اے تو میں شادی ویلے ہو لئی نا، مڑ تیرا ہی کوئی بندوبست میں کرے۔ ٹھیک ہے۔ ایندا مطلب ہے کہ ثنا نوں جیہڑی میں گل کیتی آ، اونوں اثر میرا کوئی نہیں آیا۔ میں ٹکے لینا اینوں۔ تیرے نال میں مک لینا ثنا، تینوں میری گل دا کوئی اثر ہی کوئی نہیں ہویا۔ کی آ میں شیرو؟ خیر؟ کی بدتمیزی ہے؟ کی بدتمیزی؟ کی ہویا ای؟ کی مقصد ہے تیرا؟ تینوں میں کی آکھیا؟ میں کتا جس تینوں روکیا کہ شادی نہ کریں پئی؟ تینوں اثر ہی کوئی نہیں ہویا۔ تے میں تینوں دسیا نا میں شیر کہ میں اپنے پیو اگے نہیں بول سکدی۔ توں نہیں بول سکدی؟ کیوں؟ کیوں نہیں بول سکدی؟ کیونکہ میں اپنے پیو دی عزت کردی ہاں۔ تیرے پیو دی بڑی عزت ہے سارے جہان دے وچ۔ تیرا پیو بڑا پگ والا بنیا ہویا سردار ہے علاقے دا، جیہڑی اوندی عزت لہہ جاسی گئی۔ الحمدللہ۔ اچھا۔ ہاں، ہے نا عزت، کیوں نہیں سو؟ چلو ٹھیک ہے۔ تینوں کی ہو گیا؟ میں عزت ونجاون تے نا میں آواں نا تے 1 منٹ لگنے۔ اے وی میں تینوں دس چھڈاں۔ توں مینوں اس نہج تے نہ لے جا کہ میں نہ تیری عزت سارے جہان وچ رہوے تے نہ تیرے پیو دی تے تیرے ست نسلاں دی وی ختم ہو جائے۔ توں آہندا کی ہے؟ توں او دس مینوں، توں کی چاہندا؟ میں تینوں پیا آہنا کہ ادوں جواب دے چھڈ شادی والا۔ اے تاں ہو نہیں سکدا۔ کوئی ہور گل کر۔ چلو ٹھیک ہے۔ چلو ٹھیک ہے۔ جیہڑی عزت دے مگر توں نا اے نوں نہ کردی پئی، او عزت رہنی تیری کائی نوں۔ ٹھیک ہے؟ کی مطلب؟ کوئی مسئلہ نہیں۔ تیرے جیہڑے بنان ہون والا ہے نا میاں، اونوں میں تیریاں ویڈیو، تیریاں تصویراں، سارا کجھ اچی بچی میرے کول ودا ہویا۔ جے برات آلے دینہہ میں اونوں راہ ڈک کے سارا کجھ نہ وکھایا، تے میں وی اپنے پیو دا نہیں۔ ویکھاں میں شیر، تیرا میں ویکھ لیا تیرے آلوں جو ویکھنا نا۔ ہن فیصلے the time ہے۔ یا فیصلہ میرے حق چ کر چھڈ، تے یا مڑ میں تینوں دس چھڈیا، مڑ فیصلہ سنا چھڈیا۔ عمل کرنا میرا کم۔ آ شیر، میں اپنے پیو اگے نہیں بول سکدی، میں نہیں اونوں منع کر سکدی شادی۔ چلو ٹھیک ہے۔ ایویں دا پیا۔ توں ایہو جی کوئی حرکت نہ کریں جس وچ ساڈے پیو پورے خاندان دا نک بڑھ جاوے۔ توں ہور کوئی گل میرے کول منوا، میں تینوں شادی ہو گئی تے میں مڑ وی تینوں ملساں، جتھے توں مینوں سدیا میں اوتھے ہوساں، لیکن ایہو جہا کوئی کم نہ کریں، ایویں دا پیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، کر لینے آں۔ بڑا سوہنا کر لینے آں۔ کی مطلب؟ تیرے کول 2 دینہہ ہی نیں۔ 2 دناں دے وچ وچ اگر میں جواب تیرا نہ سنیا، تے مڑ توں میرے آلوں کم سدھا ہو جاسے گیا۔ جو میں تینوں آکھی جانا، تینوں پتہ ہے نا کیہو کیہو جیاں تصویراں تیریاں میرے کول ہن تے سارا کجھ ہے۔ جے 2 دناں دے وچ توں ماں پیو نوں جواب نہ دتا بھئی میں شادی نہیں کرنی، تے مڑ اے شادی خود بخود ہی رک جاسی۔ جدوں ہر شے سارے جہان دے وچ پھری نا، سوشل میڈیا تے میں پھینکی ہر شے جناب، ویکھ سن جیون خان دی دھی، ماشاءاللہ، جھنڈے گڈی کھلوتی ہے۔ ٹوٹے ویندے رہسن۔ مینوں پتہ ہے توں ہسدا پیا نا، مذاق کردا ہے نا۔ نالے دے دس، تیرا میرا کتنا پیار آہی۔ مینوں اتنا تے تیرے تے یقین ہے نا کہ توں ایہو جیہا کوئی کم وی نہ کر سکدا۔ نالے تیرے کول ہووے وی سہی تے کوئی نہیں ٹینشن، توں میری عزت خراب تے نہ کر سکدا۔ تسلی نال ویکھو نا جی، ایہہ تسی ہی ہو جی۔ احمد شیر۔